نبی پاک علیہ السلام دی شان کی ہے، مقام کی ہے، عزت کی ہے، رفعت کی ہے۔ مکے دے لوگ میرے پاک پیغمبر علیہ السلام نو تانا دیندے نے کہ پیغمبر دے بیٹے دنیا تو چلے گئے۔ نبی پاک علیہ السلام نو جڑی نورینہ اولاد اللہ پاک نے عطا فرمائی ہے، بچپن اندر ہی اللہ پاک نے واپس بلا لئی تے مکے دے لوگ تانا دیندے نے نعوذ باللہ محمد صلی اللہ علیہ وسلم دم کٹیا، محمد دا نام مٹ جائے گا، محمد دا نشان مٹ جائے گا۔ اللہ ذوالجلال نے میرے پاک پیغمبر علیہ السلام نو آسمان تو تسلی دیتی ہے، کائنات دے لوگو جان دیو، پرا پریشان ہوئے تے پرا تسلی دیندہ ہے، بیٹا پریشان ہوئے تے باپ تسلی دیندہ ہے، بیٹی پریشان ہوئے تے ماں تسلیاں دیندی ہے۔ اللہ سونیا تیرا محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم پریشان نے، باپ بھی سر تے نہیں تے ماں بھی نہیں، ماں جایا ویر بھی نہیں جڑا اپنے ویر نو تسلیاں دے سکے۔ اللہ ذوالجلال والاکرام نے آسمان تو اعلان فرمایا اور اپنے پیارے پیغمبر علیہ السلام نو تسلی دیتی ہے، فرمایا انا اعطیناک الکوثر فصلی لربک وانحر۔ فرمایا کہ میرے پیغمبر اگر دنیا کائنات اندر تینوں تسلیاں دین والا نہیں، میں رب آسمان تو تسلیاں دے رہا۔ انا اعطیناک الکوثر، میں رب نے تینوں ساری خیر کثیر عطا فرما دیتی ہے، خیر کثیر دا میں رب نے تینوں مالک بنایا ہے۔ اور رب العالمین نے رہندی دنیا تک اعلان فرما دیتا اے پیغمبر تینوں پریشان کرنے والے، تیرے بارے باتاں کرنے والے اور تینوں دم کٹا کہنے والے اور اے گل کرنے والے کہ محمد مصطفیٰ دا نام مٹ جائے گا، میں آسمان والا رب اعلان کرنا رہندی دنیا تک محمد مصطفیٰ دا نام بلند رہے گا اور دشمنان اسلام دے نام مٹ جان گے، کفار مکہ دے نام مٹ جان گے۔ الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک۔ فرمایا اے میرے پیغمبر قیامت تک میں تیرے ذکر نو بلند فرما دیتا ہے۔ الم نشرح لک سینہ میرے پیر دا ود کستوریوں پسینہ میرے پیر دا، جیڑی گلی گیا وہ گلی چمکا گیا، جگاں دائے پیر سارے جگ نو جگا گیا۔ ورفعنا لک ذکرک، میرے پیغمبر علیہ السلام دا ذکر اللہ پاک نے بلند فرمایا۔ اور کس طرح اللہ پاک نے میرے نبی دے ذکر نو بلند فرمایا؟ زمین تے میرے پیغمبر دا ذکر، آسمان تے میرے پیغمبر دا ذکر، ابراہیم دی زبان تے میرے پیغمبر دا ذکر، سیدنا موسیٰ دی زبان تے میرے نبی دا ذکر، سیدنا عیسیٰ دی زبان تے میرے نبی دا ذکر، مکے اندر میرے نبی دا ذکر، مدینے اندر میرے پیغمبر دا ذکر، بدر اندر میرے نبی دا ذکر، احد اندر میرے پیغمبر دا ذکر، خیبر اندر میرے پیغمبر دا ذکر، خندق اندر میرے پیغمبر دا ذکر۔ اللہ ذوالجلال دی قسم ہے، قرآن اندر میرے نبی دا ذکر، حدیث اندر میرے پیغمبر دا ذکر، مشرق اندر میرے نبی دا ذکر، مغرب اندر میرے پیغمبر دا ذکر، شمال اندر میرے پیغمبر دا ذکر، جنوب اندر میرے نبی دا ذکر، فرشتیاں دی زبان تے میرے پیغمبر دا ذکر، لوح قلم تے میرے پیغمبر دا ذکر، سدرۃ المنتہا تے میرے پیغمبر دا ذکر، پہلے آسمان تے میرے پیغمبر دا ذکر، دوسرے آسمان تے میرے پیغمبر دا ذکر، تیسرے آسمان تے میرے پیغمبر دا ذکر، مسجد حرام اندر میرے پیغمبر دا ذکر، مسجد اقصی اندر میرے پیغمبر دا ذکر۔ اللہ ذوالجلال دی قسم ہے، اور میں برملا اور ڈنکے دی چوٹ کہہ دینا چاہنا، کائنات اندر او جگہ جگہ نہیں جتھے میرے مصطفیٰ دا تذکرہ نہیں، جتھے میرے مصطفیٰ دا ذکر نہیں۔ ورفعنا لک ذکرک، اللہ پاک نے میرے پیغمبر دے ذکر نو بلند کر کے بخایا، اور رہندی دنیا تک اللہ پاک نے وعدہ فرمایا اے میرے محبوب پیغمبر، جتھے تک میں خدا دی خدائی ہوئے گی اوتھے تک تیری مصطفیٰ ہوئے گی۔
انی دیر تک اذان کہن والے دی اذان مکمل نہیں جب تک اللہ دی توحید تو بعد میرے نبی دی رسالت دا ذکر نہیں کرے گا۔ انی دیر تک مکبر دی تکبیر مکمل نہیں جب تک رب دی توحید تو بعد میرے نبی دا ذکر نہیں ہوئے گا۔ انی دیر تک تیری نماز مکمل نہیں جب تک میرے رب دے ذکر تو بعد نبی دا ذکر نہیں ہوئے گا۔ انی دیر تک خطبہ نہیں جب تک میرے رب دے ذکر تو بعد نبی دا ذکر نہیں ہوئے گا۔ فرمایا وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ، سنیا انہاں دے نام مٹ جان گے، انہاں دا نشان مٹ جائے گا، انہاں دی دم کٹ جائے گی، لیکن میں رب تیرا نام اور تیرا ذکر تیرا تذکرہ قیامت تک جاری رکھاں گا۔ صرف دنیا اندر نہیں، قبر اندر بھی جتھے میرے رب دا ذکر ہے نال میرے مصطفیٰ دا ذکر ہے، من ربو کا تے نال ہی ذکر ہے من نبیو کا، جتھے میرے رب دا ذکر ہے نال میرے پیغمبر دی رسالت دا ذکر ہے۔ قیامت دے دن اللہ ذوالجلال والاکرام دے ذکر تو بعد میرے پیغمبر دا ذکر ہے۔ اج تک اللہ ذوالجلال والاکرام نے میرے پیغمبر دے ذکر نو بلند رکھے ہے۔ میرے پیغمبر دا مقام، مرتبہ، عزت، شان کائنات دی ساریاں طاقتاں مل کے میرے پیغمبر دی عزت اور شان دا مقابلہ نہیں کر سکتیاں۔ اللہ پاک کو دعا ہے جو کچھ سنیا سنایا اللہ میرے سمیت سانو عمل دی